شيطان اللعين الرجيم بسم الله الرحمن الرحيم سوني صلوات شالا بوتر جي لله رب العالمين الصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين سوني صلوات صاحب تاج سيدنا وشفينا وطبيب قلوبنا أبي القاسم محمد جاہل کو کبھی عالم قرآن نہیں کہتے رنگین اللہ جنت جا دے حافظ عاشق حسین نہ ہی ہو جیا کوئی آیا ہے نہ کہے عام اللہ اس کو گلا دیتا میں سن لیو نا بھائی وہ آواز بہت آئی نقل کرنی بہت اور جاہل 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 جان دے مشتاق کی دسنا جاہل کون بھاؤ آتا جن کچھ نہ بالکل ٹھیک ہے جن کچھ نہ دے وہ انپڑھ جہاں کھجیاں چستا سچے سکول نہ بنے وہ جاہل نہیں وہ انپڑھے تھوڑی چپ کی سو میں جاہل وہ جنوں علی دی معرفت ہے شالا جوان جاہل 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 اور کذاب کو ہم دین کا سنتا دشمن زہرا کو مسلمان نہیں کہتے
کرے. 50 سال کی نوکری ہو گئی, 50 سال. اجے بھی سیدہ فقیرہ کی دعا ہے, کیوں لنگر حرام نہیں کرتے؟ میں بزدل کو بہادر سے بڑھایا نہیں جاتا, بزدل توجہ, بزدل پورے ملک بڑا بادشاہ جاکے رہے ملک لے زیادہ آئے, بزدل جان دے اگر پیچھے چوک پیٹھے جت کو پڑی تشریف بالکل تھی بوس دل آتے جڑا بھج بن جائے, لیکن فرید کا اون وعدہ ہے جڑا بیٹھا اکو ہوے تے فرید کا ربائی پہ پڑھ دو تے بولے نہیں ہوں ہوتا بوس دل. بوس دل کو بہادر سے بڑھایا نہیں جاتا, قطرے کو سمندر سے ملایا نہیں جاتا, غاروں میں توڑے روز سے جیو بھائی رات کی دعائیں مجھے دے رہے ہیں مولا دیں کاٹ ایک بجے تھی بس جا رہی ہے بس جی ستنے آئے تو اٹھے آئے تو دیں نکلے کھانا ذکر دے مالک جو پاری زندگی ہوئے بھائی ہر جگہ سالا جوانی آمانا پورے ملک دیا زیادہ کیونکہ بچھڑے بیٹھے فطر جی ملے سیاد سلام دیوں گے ہاتھ کو بھی کھلوتا بول پا بول پا
سبحان اللہ شالا جی بسم اللہ احسان ہے احسان ہے جناب احسان بسم اللہ کرا ہر شاید موسم سیالا انالا اچھا بسم اللہ ہے سوچا تم ایڈا میں ذاکر ہر شاید موسم سیالا انالا گرمی سردی چیت بہار ایک ہو رہی موسم ہی نے وہ سارے حاجیاں پھر آوان کبڑی بھی آئے گا حاجی دوائیں کسی بات ایک حاجی خالی ایک او جہنے دل لے چاہلی بسنا اب بولو ایک خالی بھانڈا ایک دو دھالا ایک خالی پیالا ایک دو دھالا پیالا اور پورا ملک بیٹھا ہے برتن دو دھالا برتن نیچے سووے دو دھ پھیٹو ویندہ ہے دو دھ کترا نیچ پائے ونے دو دھ پھیٹو ویندہ ہے پھر فیصلہ کرنا کوریا دو دھ پاک ہووے بھانڈا پلیت ہووے دو دھ پھیٹو ویندہ ہے جیڑا دن پلیت ہووے علی کی میں رہ سکتا ہے کوئی بیٹھے ہو ویدے اللہ دے گھارن ویدے اللہ دے گھارن لیکن لدی کی ہارانا بس سوفہ یو شہر آلے ویدے اللہ دے گھارن ہارانا آدھے آئیں ویدے آئیں گل ہاری ہار سارا ملکو بیٹھے ہیں یہ ہار کی پانچ لاکھ روپئے آئے اوکھے کی گئے طواف چکر بھجوں چمون ہار کے توجہ ہے سنائی جا ارد پیا کردا ارد پیا کردا حاجی کاری چالا جی ہو پائے سونا پہ سن دے ہو کھول دی اپنی خوشبو دی صبح تو لے کے مجلس مکتی آتا ایک تو ایک ساتھ کے ایک نال دوسرا رلدا نہیں ہر دی اپنی خرائے تھے ہر دی اپنی لفظ ہیں یہ ہوتا حسین دا کرم شیر میں پڑھنا ہے اور دیکھنا ہے بھائی تو بڑھڑا یا بابا ڈھکو ہے مدہ آؤ سا ہے بڑھڑا بندہ پجا آسا مجھتا سیا کہ آج میں جانی سور نہ پڑھائی تو بات بات ہوں دے دی مخر آئے تو پھر نہیں نہیں مشتاق شاہ خود دعا میں رہے ہم سیدوں دے ہیں ایک دعا تھا میں بہت چاہے ہوں حیات سارے چاہے جنہ ابراہیل شریف نے اللہ زندگی دے دے جائے دعا نہیں آمین کئی کاوی نہیں دعا منگو مولانا لمبی زندگی دے گئے اس کو فیکٹریاں بند کر چھوڑیا نہیں تو فتویاں دے ٹرک نکل دے بند نہیں ہو گیا فیکٹریاں یہ پانچ سال رائے بننے تب ان کو پاک ہو گیا
سارا گند صاف ہوئے سی اسا تے دعائیں کرے نے جناب صاحب چلا زندگی ہو ہے چاتے فتوی لین دین اڑیاں جڑے شیاں نوں اے رون دین تے پیچھے دین تے ماتم کریں دین تے نبی باغ ہو رہے انہاں دا کلمہ ہو رہے انہاں دا قران ہو رہے انہاں دے حافظ کوئی نہیں میں نہ باو ساتھ حافظ ہیں انے گاتے سناوا اے قرآن کیا ہے یہ دی اصل کیا ہے یہ دی حقیقت کیا ہے ایک سلوات پڑھ جاؤ آؤ جناب رضوان بھائی آ جاؤ بابے آ جاؤ نوجوان ذاکر اٹھی دے چڑھ دے سورج ساری زندگی ہوئے بڑا سونا پڑھ دے کمال کا پڑھ دے شیر میں بھی جناب نے سنا ہونا شیر میں تھا پر جی سارے بندے میں ویکھنے جی رضوان دے آم اگے قیامت ہو میرے شیر تے قیامت نہ پائے بن جائے شیر سنو تو میں سنا میں توجہ ہے نا جناب ہر دو پیا کرتا لوگوں جشن کیڑی سوچ چکا لوگ مشتاق دعا کر لوگ فضل کرے تے بخش جاواں میں ورگے منہ کا لے او چلاکی ایہ تا بے ایمانی بے فقیر نے چار گلا لکھی دے دو دسے دے دو دو کہندا میں کیوں لکائیں
جے کلام سلطان باؤ دا نہ ہوے میرے ٹوٹے کر تے جیڑا نہ مننے ہوتا پیو کوئی فقیر کے یاد ہے جنت ویسے نہ فیصلہ میرا نہیں سلطان بابا سنائی جا بےدخب حیدر ہزارا کام ہے تو سکے سمجھے رہی سی تو سنتا رہی سی سنائی سا بابے بےدخب حیدر جنت نہیں ملنی کیا سورے کیا سالے بڑا سہیلا مجمع ہے بھائی بسم اللہ تیری زندگی ہوئے بھائی اے لکھی یعنی پا جان دے بسم اللہ جی میں تو ہر مجلس پڑھتا سونا ساری تبھیل ہو سکتا بھائی چلا پتر جی نے شیر پڑھ کے پڑھنا کئی جاگنو سارے کو نا
ایڈا سونا ماحول زوسی کھلوتے ڈرائیور کھلوتے مومن کوئی رجوائے تے کھلے کوئی گیٹ تے کھلے کہ پچھو چپ بیٹھے میری گل سلطان باؤ دی فرید کی دی نہیں اے گل بولن واسطے تو بھی مارنی پوسی گل ہے ڈوکی گل ہے ڈوکی تو بھی مرے سونا تو بھی مارو تے لب پوسی اور جاگڑا کوئی ڈور میں پر پتہ نہیں رات ہک کے کم دو ہوئے ہیں رات ہک کے جڑے کبھی نہیں ستا ایڈا سونا ستا جو مرضیاں لے لیاں جڑا کدی اٹھیا ہی نہ او انج جاگیا ہے جو بھیڑا ہی جاگیا ہے تکیرا دا کئی جاگن کئی جاگ نہ جانے ریاض شاہ میرے چنگ دے بچے کئی جاگ دے آئی سچے کئی جاگ دے آئی اور تو بھی مرے دے پائے ویڑیا بندہ گلے دا کی تکیر کے آزا کی ہویا جاگے آیا پورا ملک بیٹھا ہے پورا پاکستان بیٹھا ہے آئے آئے کی ہویا ہویا صرف جاگے نہیں لائن دے سا اب اٹھے اے لگے یا نہیں پا شانا کلمہ نصیب ہو گی سونا مدینی علی راضی ہو گی بطول دے پتر میں 50 سال سخت نہیں پڑیا مصائب درد مصائب خرے بسم اللہ مسلمان دھوکہ کیتا ہے سیدانا کلمے دی آڑ چ لٹیا نے بطول دیاں دی مسائب بانی دی نہیں جاتے ہوں دے یہ کہیں دی خرائط جاگیر نہیں یہ خرائط شام علی سائن دی اہل سنت تو بیٹھے مجمع سنی آؤ اے قرآن اے میرے سر تے اے دے سونے محمد دنا قسم اس واسطے نہیں چاہی جو شیعہ ڈھیروں میں تو میں کوئی ہون نہ کرتا 50 سال ہو گئے زندگی چوکھی بچ گئی قسم اس واسطے چاہیے جو مسلمان قسم منے جائے قرآن سر تے
جھوٹ بولا نبی شفاعت نہ کرے قبر نصیب نہ ہو. ہن تیری مرضی منگوا کتاب کر مطالعہ پڑھ تاریخ کربلا چ ایک نہیں کربلا چ دو نہیں کربلا چ سو نہیں 18,000 کاریاں جنا فتوا دیتا ہے لوٹ لو برکالی دیدی. یہ تو خرائے تھے یہ تو پھر نہیں پاؤں دیجیے ہزار حافظ قرآن جنہ لکھ دیتا ہے حسین دا قتل جائے ایک بینوا دیا ہے جلدی مارو نماز قضا پئی ہو ایک بینوا دیا ہے جلدی مارو جمعہ دا چائم پیا ہو. ایک بات پڑھا جا زوار میں زیارات تے جد میں بات میں علی دیتی تو خرائے تے چھپی نہیں ہویا بات سناوا چپ نکل تو ہی پہننا ایک بار شام والے پاسے منہ کر کے آ شالہ پرسا قبول کر لے سلطان دے در تے اکھ جانی تے شام والے بی بی جان زندان دے در تے دروازے تے زندان دے در تے رات رو کے آیا تھا پیر سچا کہہ گئی مار پھیر گئی پردیس دے وچ رو پیا منگے دا خائم دا رولا ہے بسم اللہ بسم اللہ بسم اللہ کیا چلا جوانی ماں جی کرا جی کرا مولا زندگی کر لے زندان دے در تے وہ بندہ رات رو کے بلی بیٹھے مر بھین گئی پردیس دے وچ اے او پیا دا جڑا 40 سال پھپھی دی چادر نو رت رونا تیرا چوتھا امام جڑے شام دے زوار بیٹھے ہو ویکھ آئے ہو اج بھی او قید خانہ کھلوتا ہے اے میرے نال دا زوار زوار نو جڑا ہن منجی تے نہیں باندا جدوں دا شام چ ہٹیا ہے چار پائی تے نہیں باندھا آدھا دعا مانگ شالا پردیش چ کہیں دی دی نہ مرے پیر مر گئی جڑی عمر 4 سال عمر تھوڑی آ دکھ ٹھہرا پھر مر گئی دروازے تے کھلوتا ہے صبح دا ٹائم کدی سجے دیتا ہے کدی کھبے دیتا ہے تیو کو جادا مسلمان ہو میری بھین مر گئی پیا مگدا ہاں امداد مسلمان کٹھے ہو گئے قیدی کیڑی امداد مگدا ہے بھین واسطے پانی مگدا امام فرمائے دا نہیں ہو مسلمان ہو بھین واسطے کفن مگدا ہے امام فرمائے دا شادیا لوگو وہ میں نو بھین منع کر گیا بے سجاد پھرا بے میرے پیو دے قاتلا تو میرا کفن نہ منگے تو شیشتا کرنا مسلمان دن قبر کٹویندا امام فرمائندا ہے نہیں جنازہ چلائندا ہے امام فرمائندا شالا میں سمجھا لوا آدر قیدی منگدا امداد اسا امداد کریں دے لیندا کیوں نہیں نہ پانی نہ کفن نہ قبر نہ جنازہ چوائندا ہے منگدا امداد کیڑی امداد.
जवान जी तेरे बैठे हो तुहाडा बुजुर्ग आ कहिंदा चाचा कहिंदा प्यो नहीं लगता मेरे पुत्र बैठे हो जवान हो जवारा भैन गिरा दा पुराना नौकर है 50 साल का मिंबर ते खलोता जवार जितने जवान बैठे हो हाथ बन के आज मैं मंगदा मेरे नाल वादा कर ना चादर रोना है मेरे नाल वादा कर भूल के शराब वेखे तो मैं बहना गुरु अली अकबर की जवानी रोना है शराब न वेखे मैंने कुरान की कसम इसे शराब लुटिया अली दिया दिया शाबाश ए हराम ज्यादा शराब पींदा रिया मेरा इमाम कफर मंगदा रिया पानी मंगदा रिया पानी मंगदा रिया कैदी किवें आया जाले मां मेरी भेड़ मर गई मैंने भेड़ दे मुसल वास्ते पानी दे पानी तेरा नहीं चाहिदा जेड़ा मेरे बच्चे पींदे ऐ छोटे छोटे कैदे मेरे परदेदार पींदे एक हफ्ते दा कट्ठा दे मैं वध पानी ना मंगसा हफ्ते दा पानी मुल्क दे आजादारो इमाम लाया के जिंदा तेरिया बच्चिया शाला पढ़ते होंगे मेरिया धीया सारिया धीया भैन बैठी हो थोड़े हिस्से का बंद पिया पढ़ना इमाम जिंदा ने चाहे अम्मा पानी मिल गया मेरिया पाक सैनी जिंदा ने चुंड च पर्दा बनाया है गुसल सादा तो माफी मांग के ये हक सहजा का पर्दा उमतिया मैं गुसल नहीं पढ़ता सवाल करना सुनिया थे अहले सुन्नत बैठे कलमे नबी दा वास्ते मैं जवाब दे 4 साल दी मासूमा सैयद जादी एदे गुसल ते चोखी देर लगी हो सी यार अपनी कमर चो वजने अद्धा घंटा मजबूरी होवे ते घंटा ज्यादा 4 घंटे गुजरे तेरा सज्जाद मौला जमीन ते झड़िया अम्मा वो देर क्यों लाई बीबिया जे वे सजाद वे मेरा लाल वे दुआ मांग शलमा मर बंदी अम्मा मैं हुसल दा पुछदा अम्मा तुसा मौत मंगदे हो अम्मा मौत क्यों मंगदी है बीबिया जे मौत ना मंगा ते के करा जंजीर नहीं लहावे हाय वो बहन तेरी सुन लो अगली जमाना क्यों संजीर हड्डिया हो गए जख्मा महामारी में गुसल किवें स्वामी ने मोहतरम स्वामी ने मोहतरम ऐलान समाप्त फरमा लियो सालाना मजलिस भाई पहले भी ऐलान कर चुके हैं भाई लंगर इमाम हुसैन अलैहि सलाम का भी बानियां दी तरफों वसी इंतजाम है और सवारियां का भी इंतजाम पहले भी मैं तुहानूं ऐलान दे विच दस दित्ता है भाई सवारियां का भी इंतजाम है इंशाअल्लाह।